دے اندر کی قدر تے اہمیت ہویا کردا ہے اور بندہ عید دیاڑے دل کردا ہے اور جدوں ویندے کہ میرا یار بھی اپنے بابا دے سینے نال لگ کے تے عید پہ ملدا ہے اور جدوں ویندے اور میرا کزن بھی اپنے ابو دے سینے نال لگ کے عید ملدا ہے پیا تے جان دے بندے دے کلیجے چ ساڈ وجدی ہے اللہ کاش میرا باپ ہوندا تے میں کلیجے نال لگ کے تے اللہ میں اپنے بابا نال عید مل لیندا سونیا پر ٹر جان تے پھر قبراں تے جا کے بندہ روندا ہے جے زندہ نہیں تے قدر کر لے اپنے ماپیاں دی خدمت کر لے تے ادھر جناب والا اے بابے اوری نے وڈیرے ہو گئے مرضاں آ گئیاں بیماریاں آ گئیاں تے ادھی رات دا ٹائم اے بڑھا بابا آوازاں دیندا او میرے بچیو ہویا ہوئے مینوں پانی دا گلاس ہی دے دیو او مینوں پانی پلا دیو او میرے کو لاگے بہ کے میرے نال اس ویلے گلاں کر لو مینوں نیند نہیں بہندی بھئی اور بیماراں دیاں راتاں کچھ لمبیاں ہی ہو جایا کر دیاں نے اے بابے ہونی بلاندے نے تے کوئی نہیں سندا سارے نیند دی آغوش دے اندر نے تے ادھر تہجد دا ٹائم آسمان تو آواز ہوندی اوے بابا تیری اولاد بھی تیرے لاگے اج نہیں ہوندی بھئی تیری اولاد بھی سو گئی ہے اور بیماریاں چویں تینوں سارے چھڑ گئے نے تے آنا بابا رات دی طریقی چ میں رحمان نو پکار لے میرے کولو مانگ لے میں تیریاں بیماریاں دور کر دیاں گا اور قرضیاں دیا ماریا اور تیرے کول اولاد کوئی نہ سونیاں بڑے بڑے ایسے بھی جوڑے ہیں نے میں کئیاں جوڑیاں نو آنسو بہان دیاں ویکھے ہے ادھر جناب والا سالاں دے سال لنگ گئے اللہ نے ہر نعمت دیتی ہے شادی ہو گئی ہے تے جناب کسے دی شادی نو 10 سال ہو گئے کسے دی نکاح نو 8 سال ہو گئے تے اللہ پاک نے نہ کو پت دیتا ہے تے نہ کوئی دی دیتی ہے تے انہاں نو پوچھیا کرنا او سونیا جنہاں کو اولاد کوئی نہ میں سے جناب دے اولاد جوڑیاں نو پیغام دی جاواں اوے اولاد کوئی نہیں تے آج رات دی اپنے رحمان کو ترلا لے لو اللہ اولاداں عطا کر دے گا دھیان کرنا اللہ پاک تے آپ بلاندا ہے اور گناہگارو آ جاؤ میرے کول معافیاں مانگ لو فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ غور کرنا تے ویکھ لے جدو گناہگار بندہ توبہ دی نیت لے کے اپنے خالق دے بوئے وال جاندا ہے اپنے رحمان دے در تے آؤندا ہے نا اللہ پاک نو انیاں خوشیاں ہوندیاں نے آ میں تینوں ایک گناہگار دکھاواں میں تینوں ایک خطا کار دکھاواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے نبی پاک کول غامدی قبیلے دی ایک عورت آئی سی نا جن نے آکھیا سی سونیا میں زنا کر بیٹھیاں مینوں کچھ جناب والا سزا تے ہاتھ لا دیو میری زندگی دا پتہ کوئی نہیں میں تانوں اس عورت دی گل نہیں سنانا چاہندا بلکہ میں اس بندے دی گل سنانا چاہنا ہاں جس مرد نے او دن زنا کیتا مسلم دی صحیح روایت جے دھیان کر لیا جے اے دا نام ہے ماعز بن اسلمی اے جناب نے اس عورت نہ زنا کیتا ہے اس عورت نو تے رجم کر دیتا گیا ہے تے اس بندے نے سوچیا اوے ماعز گناہ تے کر بیٹھا ہے جے اللہ کو معافی نہ منگی تے رب نو کی جواب دے گا موت دے آئی جانیاں اللہ پاک نو کس منہ نال اپنے اللہ پاک دے سامنے کس منہ نال جائے گا تے اے جناب والا توبہ دی نیت لے کے تے میرے نبی دے در دولت تے آ گیا ہے تے آ کے آندا ہے سونیا میرے کولو جرم ہو گیا ہے میں زنا کر بیٹھا ہوں معافیاں لینیاں جانا میرے تے بھی
کو جناب مینوں سزاواں دتیاں جان اے دے ذہن دے اندر سی ماڑا جا کو جناب سزا ملے گی میری جان چھوٹ جائے گی تے ادھر جناب انہیں ایک وار کیا سونیا میں اس عورت نال زنا کیتا سی اور میرے نبی پاک نے اپنا چہرہ پھیر لے آئے اے پھر اگوں دی ہو کے آیا آندا سونیا میں زنا کیتا اس عورت نال تے میرے نبی نے پھر چہرہ پھیر لیا ہے انہیں پھر آکھیا حضور نے پھر ادھے تو اپنا رخ بٹ لیا ہے تے ادھر جناب جدو انہیں چوتھی وار آکھی ہے آندا سونیا میں زنا کیتا ہے تے میرے آقا فرمان دینا تو پاگل تے نہیں ہو گیا اور کی آنا ہے پہ دی سزا دا پتہ کی سزا ہے آندا سونیا سزا دا تے نہیں پتا پر اینا پتہ ہے میں زنا کر بیٹھا تے سونیا میں تے دنیا تے اپنے خالق نو راضی کرنا جانا اور تنہائیاں جے زنا کرنے والے جوانا لڑکیاں نال گل کر کے زبان دا زنا کرنے والے گندیاں فلماں دیکھ کے جناب زنا کرنے والے دھیان کر لے ذرا ادھر جناب والا اے جوان آندا سونیا مینوں اینا پتہ ہے میں زنا کر بیٹھا اپنے مالک نال صلح کرنی جانا میرا رحمان میرے تے ناراض ہو گیا ہے تے میرے آقا فرمان دینے نبی پاک نے اپنے چند صحابہ نو بلایا ہے گل بڑی وڈی جے دھیان نہ سنیا جدرا نبی پاک نے اپنے صحابہ نو بلایا ہے فرمایا او میرے صحابیوں میرے دیوانیوں میرے پروانیوں فرمایا ایس بندے نو لے جاؤ مائز بن اسلمی نو لے جاؤ انہوں جا کے تے جرم دی سزا دے دیو انہوں پتھر مار مار کے تے رجم کر دیو تے ادھر جناب والا انہوں لے گئے تے پتھر مارنے شروع کر دیتے نے پتھر مارے جاندے نے میں تے ادھر جناب والا انہیں آکھیا میں تے آکھیا سی کہ تھوڑی جی سزائے تے میں نو جانو مار دیں گے انہیں جناب اتنا دوڑ لا چڑھیں دوڑا لاندہ جا رہی ہے تے اگوں میرے نبی دا ایک صحابی آ رہے ہیں اے جناب آیا نا انہیں دیکھیا پتہ نہیں کی بن گیا مائز نسدائیں پیا لوگ پتھر لے کے دے پیچھے دوڑ دینے پائے ادھر جناب والا اس نبی پاک دے صحابی نے اپنے ہاتھ دے اندر اونٹ دا جبڑا پکڑیا ہویا ہے اس ہڈی نو پکڑیا ہے انہیں اس طرح اس ہڈی نو انہوں ماریا ہے او دے اینا پٹھیاں تے لگی ایڈی جان نل ماریا ہے اے مائز بن اسلمی موقع دے ادھا جناب والا فوت ہو گیا ہے اللہ نو پیارا ہو گیا ہے ایک خبرہ پھیلیاں نبی پاک دے صحابہ نبی پاک دے لاگے ٹر گئے حضور آج اینجین دا معاملہ بنے ہیں اسی پتھر مار دے سمیتے انہیں دوڑا لا دیتیاں نے حضور فرما دینے ہوئے اگر انہیں دوڑا لا دیتیاں سن انہوں جان دینا ساتھ خورے ایک دے بدلے انہوں معافیاں مل جا دیا اور اللہ امجی انہوں معاف کر دیں دے تو سب کیوں دے پیچھے دوڑے ہو تے کہنے لگے سونیا اسی پیچھو دوڑ دے سب ہے فلان صحابی کھڑا ہویا آندہ سونیا میں اگوں دی آ رہا تھا میں نو نہیں جے پتہ لگا ہے دا جرم کی معاملہ ہے میں تے انہوں جناب میں طرح روکنوات دے مارے ہے او دے گردن تے چوٹ آئی ہے تے موقع تے فوت ہو گیا ہے تے میرے آقا فرما دے رو تڑپے آجے گر سن لیا جدرا حضور فرما دے نے فرمایا او میرے صحابیوں اللہ پاک نو او دی توبہ انی پسند آئی ہے انہیں ایڈے جذبے نال توبہ دا ارادہ کی دے فرمایا اگر میری امت دے تمام گناہگاراں تے او دی توبہ نو تقسیم کیتا جائے تے اللہ امت دے سارے گناہاں نو معاف کر دے وے فرمایا ایڈی پیاری توبہ ایڈے جذبے نال کیتی ہے فرمایا میری امت دے تمام گناہگاراں تے تقسیم کی دی جائے مسلم دے اندر والے دا ذمہ دارا فرمایا اللہ امت دے تمام گناہاں نو اپنی رحمت نال معاف کر دے اور جنہ دا جذبہ توبہ ہووے نا انہاں کولوں گناہ ہو جائے ایک پل وی